بعد تردیال تحصیل قبل سواد طالبان بسوف گئے مشغولا دا فخر دے دور دا فخر دے دور دا شیوخ دا شملی دے جوندے دے حسین شیخ صاحب ادریس تجار سدی دے جوندے دے حسین شیخ صاحب ادریس تجار سدی دے خائص زمند دیوبند ثانی حقانی دے شیخ صاحب ادریس تجار سدی دے جوندے دے اسی شیخ صاحب ادریس تجار سدی دے مولوی ضیاء اللہ حسین بن محمد حسین توحہ چارباغ ضلع سوات خواد او پٹکی دا حشنگر دے دا شیخ صاحب حسن جان سانی دا علم پوڈگر دے پٹولا پختن خواب باندخ کاران کدن وردے علامہ شمس الحقی افغانی بندی کوہر دے پٹکی دا شہزاد مولی سے خور پسمو غردے پٹکی دا شہزاد مولی سے خور پسمو غردے پمسند حدیث دا اکابرو دا پائی مولوی عبید اللہ بن بخت فروز پالیگرام ککارئی تحصیل بابوزے ضلع سوات